ہائے ہائے، نوری نے مینوں کل فون کیتا سی، مینوں کہہ رہی سی کہ مینوں فون کریں، مینوں تیرے نال ضروری کم اے۔ چل، کر کے دیکھنی آں۔ ہاں نوری، میں سونیا جٹی بول رہی آں۔ ہاں، توں فون کیتا سی مینوں، خیر سی؟ ہاں، میں ٹھیک ٹھاک، اللہ دا شکر اے۔ ہاں یار، بس میں تینوں اپنی شادی تے نہیں بلا سکی، باقی گھر بار تے ٹھیک ہی ہیگا۔ اچھا، ہیں؟ نہیں، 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 میں ایس طرح نہیں کرنا ہیگا۔ میں اپنے بندے نوں ہن توں ہی کھچ کے رکھاں گی۔ لے، میرے تے کاہدی گلوں رعب پائے گا اوہ؟ تینوں پتہ نا، میں نہیں کسے دا رعب جھلدی۔ ہاں، بس ٹھیک اے، میں تینوں صورتحال دس دیاں گی۔ اوکے، اللہ حافظ، بائے۔ ہاں، ایہہ میں پچھنی ہن۔ کی کہواں گی پہلے؟ سوچنی پئی آں۔ ایہہ تینوں پتہ کوئی نہیں؟ کاہدا جی؟ مینوں دھمی نال دی بھکھ لگی کھلی اے۔ ایہہ میں تینوں ویاہ کے لے آندا، ایسے واسطے لے کے آندا؟ کس لئی ویاہ کے لیاندا سی تسی مینوں؟ میں تینوں ایس واسطے ویاہ کے لیاندا ای پئی توں گھر دے کم کریں۔ ڈھور ویکھ بھکھے کھلوتن کدن دے۔ او میں تے لکھی ہوئی اے صرف انہاں ڈھوراں دی کرنی۔ تیرے تے کوئی نہیں اے واجب کہ میں دھمی نال دا بھکھا بیٹھا، مینوں کوئی روٹی پکا کے دے چا، نہ توں کوئی پانی پچھنی اے، نہ کوئی۔ اوئے، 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 چھری تھلے ساہ لے کمینے، اک ساہ چ ہی شروع ہو گئے۔ وے، میں تیری بڈھی آں، کوئی نوکرانی نہیں، لگی سمجھ؟ ہانڈی پکائیں گا توں، روٹیاں پکائیں گا توں، ڈھوراں نوں ویکھیں گا توں، سارا کم کریں گا توں۔ ہن جا تے میرا دماغ نہ کھا تے جا کے میرے واسطے کوئی سپیشل جیہی سویٹ ڈش لے کے آ۔ جے اٹھدا نہیں پیا، اٹھ اتے۔ جانا جی، جانا۔ لے، ڈھوراں دی صفائی کر۔ اوہ وی سونیا جٹی کرے۔ ہن تینوں میں دسنی آں۔ مر جانا، کتھے مر گیا ٹینڈا جیہا، بجھے دیوے ورگا سر ہی گیا دا، کمینے جیہے دا۔ عقل کتھوں ہونی، وال ہون تے ڈھکی روے نا۔ لو بیگم صاحبہ، میں تہاڈے واسطے مٹھیاں سیویاں اپنے ہتھ نال مٹھا گھت کے، چیک کرو، مٹھا زیادہ تے نہیں؟ کرنی آں، کرنی آں۔ تیرے ہتھ دیاں سیویاں زندگی چ پہلی واری کھا رہی آں۔ تے میں وی زندگی چ پہلی واری تہانوں ویاہ کے لے آندا۔ کی مطلب اے؟ میرا مطلب اے کہ تسی سیویاں کھاؤ نا، سیویاں۔ سیویاں کھاؤ نا، سیویاں۔ ہاں جی، مٹھا ٹھیک اے؟ ہاں۔ خیر تاں ہے بیگم صاحبہ، چمچی لیندیاں ای تہاڈی ہوں۔ کمینیا، وے اینا مٹھا تیرے گھروں آندا اے، اینا مٹھا، وے ساری چینی ختم کر دتی اے۔ میں کنجوسی کر کر مر چلی آں، وے توں تاں سارا کجھ اجاڑ چھڈیا، اللہ کیوں دیسی۔ دھاڑیو میں مر گئی۔ چک وے سیویاں، چک۔ تے جا اپنے نوکراں نوں کہہ جا کے کم شم کرن ہن، تے نال انہاں دے توں وی کرنا اے۔ چل، چل، چک۔ او ہن اک منٹ چپ کرسو تاں میں سیویاں چائیساں۔ کتھاں ای منہ رکھیا۔ ویہلا نکھٹو، نوکر وی ویہلے، آپ وی ویہلا۔ اچھا مدنا بھرا، مڑ میں وینا۔ نہیں، رک۔ ہاں، دس مدنا بھرا، اے نال کی کریندا کھلا؟ اے ملک مینوں آکھیا بھئی اے پھڑ اتھے کونج تے رکھ چھوڑ، میں رکھ دتا۔ اچھا، اے موبائل بناؤ اس نے۔ جی ہاں۔ ٹھیک ہو گیا۔ ہاں لعنتیو، ہاں بے وقوفو، اے کیا کریندے کھلوتے ہو اتھے؟ او مارا کم دے پچھدا کھلا، منہ پیا آہندا بھئی میں اے کروں گا۔ میں تینوں دساں۔ اے مار، میں کی کیتا؟ اے جیہڑیاں تسی گلاں کریندے کھلے ہو، ساریاں میں اتھے کھجی کول سندا کھلوتا، مجھے تسی میرے خلاف تسی گلاں کر رہے ہو۔ او مار، میری کی مجال ہے، میں تیرے خلاف گلاں کراں؟ میں تاں دسیندا کھلا بھئی کی کریندا کھلا، اودے بالن بنیندا کھلا۔ او چول جہان دیا، میرا ناں اینے مار جموں گنجا اگلے نہیں رکھیا ہویا۔ مینوں ساری سمجھ آندی ہے۔ ہن گل سنو میری۔ ہاں جی۔ تہانوں اس گل دا پتہ ہے، مہرانی کم ذمے لائن، کم ایہہ گل آپس وچ رکھنی نے۔ ہاں جی، ہاں جی، مار۔ کم کرو، توں انج کر، لگا جا تے مجھی نوں پٹھے پا۔ اچھا جی۔ توں انج کر۔ ہاں جی۔ او توں کماد جا کے۔ وے کمینیا، وے سدھا ہو کے کھلو نا۔ وے توں وی صرف سدھا ہو کے کھلو وے۔ ایتھے سامنے کھلو۔ اے سامنے ہو کے کھلو۔ وے توں کتھے چلا ایں؟ ایتھے کھلو۔ توں وی ایتھے کھلو وے۔ ہک منٹ، انج ہک۔ فیر کو باہر ہے، سدھا ہو کے کھلو۔ اب تینوں اج کہنی اے، ایتھے ہو کھلو سدھا۔ ہن تسی مینوں دسو جی، انہاں دے انچارج صاحب، تہانوں میں کی کہیا ہیگا سی، ہیں؟ تہاڈے توں ایہہ دو لچے نہیں سنبھالے جاندے۔ اک کی اے جگنا، تے اک دا ناں کی اے مدنا، ہیں؟ تے تسی کی ہو؟ میں، تہانوں پتہ تے ہے، مہاڑ جموں گنجا۔ گنجا۔ کم کنے کرنا اے؟ او تیرے پچھلیاں نے آ کے کم کرنا اے؟ مینوں ایہہ تے دس، انہاں نوں تاں بولن چالن دی، اٹھن بہن دی تمیز ای کوئی نہیں۔ وے، ٹھیک اے نا، ہور میں بہتا کجھ نہیں سندی، ٹھیک اے؟ تہاڈے وچ پاگلاں دے وچ رہ رہ کے میں وی پاگل ہو جانا، ادھی تاں میں ہو ای چکی آں۔ وے، چلو نلکے تے لیا کے نا برتن جا کے دھو تے باقی انہاں دے کم ذمے لا دے، ٹھیک اے نا؟ دوبارہ مینوں تہاڈے شور دی آواز نہ آوے، میرے اگے سر چ درد ہو رہی اے، میں سر بھنیا ہویا اے۔ بیگم صاحبہ، کجھ حیا کیتا کرو نوکراں دے سامنے۔ بیگم گھٹ تے کوئی قبضہ گروپ والی زیادہ لگدی۔ آؤ، کم کریے اپنا اپنا۔ چلو، چلو، آؤ بھائی۔ بھانڈے میتھوں دھوا لو، بھانڈے میتھوں دھوا لو۔ او جیہڑے بیویاں دے اگے بول نہیں سکدے، او میرے یار کون کٹا لو، کون کٹا لو۔ ایہدے نالوں تاں میں پرنی وائی نا تے چنگا اے۔ وے مویا، جلدی کر لے۔ او تینوں پھانسی آوے۔ اے گنجیا، میں تیرا ٹھیما کر دینا اے۔ اے شالا برباد ہوویں۔ آ میری جھولی آئی آ۔ چنگا بھلا میں مہاڑ جموں گنجا۔ او مینوں جموں گنجے توں نموں گنجا بنا چھوڑیا۔ اے میرے کوئی کم آ جیہڑے میں کریندا بیٹھا۔ آ بندے ویکھسن تے کے آکھسن بھئی مہاڑ جموں گنجا بھانڈے دھوندا بیٹھا۔ او مہاڑ جموں گنجا بوکلا دیندا ودا۔ ایہدے نال تاں میں شادی نہ ای کراں تے انجے چنگا ہم رنڈو۔ وے گنجیا، وے سارے برتن چک کے لے آیا ایں؟ پہلے مینوں ایہہ دس، میں اوتھے کھلوتی تینوں ویکھ رہی سی۔ وے توں برتن انج کھلار رہیا سی جیویں تیریاں نے دتے آ۔ سالیا، تیریاں نے نہیں، میرے پچھلیاں نے دتے ہوئے نیں۔ ہیں؟ جنہاں نوں توں ٹھڈے مارنا پیا، کھلارنا پیا، ہیں؟ تے ایہہ تیرے پیو نے دھونا سی مدنا؟ ہیں وے؟ ہیں؟ مینوں ایہہ دس ہاں کہ مدنا تیرے پیو نے دھونا سی، ہیں؟ مدنا کیوں اوتھے چھڈ کے آیا ایں؟ تے مینوں پلوتے دیندا پیا وے۔ میرے ورگی بڈھی تینوں کسے نے، اوئے، ہیں؟ او تے میرے پیو نوں تیرے تے ترس آ گیا تے تینوں دے چھڈیا، میرے نصیب ماڑے، ہیں؟ وے توں اگے حجتاں کوئی ہک منٹ ایکسیلیٹر تے پیر توں چا، کوئی بریک تے پیر رکھ، کوئی مینوں وی جواب دے۔ توں میرے منہ نوں ہتھ لایا، ہیں؟ توں میرے منہ نوں ہتھ لا۔ گل تاں سنو بیگم صاحبہ، گل تاں مدنے دی اے نا، برا دیو۔ او دیو مدنا، تسی جاؤ، میں مدنا دھو دینا۔ مینوں بھکھ لگی ہوئی اے، ٹھیک اے نا؟ چار پنج میریاں سہیلیاں آ رہیاں نیں، ٹھیک اے نا؟ آ چھ ست بندیاں دا کھانا بنانا اے۔ جے توں میری بے عزتی کیتی نا، تینوں میں دساں گی فیر۔ تینوں میں دساں گی فیر۔ میرے منہ نوں ہتھ لایا، مینوں دوبارہ منہ دھونا پینا۔ او بیگم صاحبہ۔ اوئے بیگم گھٹ تے کئی فٹ بال دی کھلاڑی زیادہ معلوم ہوندی اے۔ او مینوں تاں گیس نال پوا چھڈیا سو۔ جموں! اوئے ہوئے، اک تاں ایس بندے توں میں بڑا آوازار ہیگی آں۔ پتہ نہیں ایہنوں کناں چ گھٹ سنائی دیندا ہیگا، بدام روغن لیانا پئے گا۔ وے جموں۔ جی جی، آیا بیگم صاحبہ، آیا، حکم دی تعمیل ہوسی۔ مینوں لگدا تینوں مدنے بھل گئے نیں میرے۔ نہیں نہیں، مینوں بڑے یاد ہن مدنے جی، میں مدنا دھو کے رکھ چھوڑیا جی۔ حکم بیگم صاحبہ۔ چل ٹھیک اے، او نا میرے مہمان جیہڑے نیں نا، میں پہلے تینوں چار کہیاں سی نا، تے ماشاءاللہ ہن واہوا ست اٹھ جنیاں آ رہیاں نیں۔ تے تسی انج کرو کہ جلدی جلدی انہاں واسطے وی کھانا بنا دیو۔ دوسریاں دا کھانا تیار کیتا اے کہ کائی نہیں؟ بیگم صاحبہ، صرف انج 2 منٹ مینوں دیو، میں کھانا ایں تیار کراں یا تہانوں پتہ ہی نہ لگے۔ چلو فیر جاؤ انج، تے جدوں میں تہانوں مدنے مارن تے آؤنا نا، تے فیر تہانوں پتہ لگ جائے گا میرا۔ ہیلو، ہاں ہاں، تسی کتھے رہ گئیاں ہو؟ ہاں، بالکل ریڈی۔ ہاں یار، سب کجھ بنوا لتا اے، تسی بس آن والی گل کرو نا۔ ہاں ہاں، چلو ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ جموں! جموں! آیا بیگم صاحبہ! وے کتھے مر گئے ہو تے ایہہ پل کول آ گئیاں نیں۔ بیگم صاحبہ، ہر چیز تیار ہے، تسی صرف مہمان بلاؤ تے انہاں نوں کھانا کھواؤ۔ اچھا، ٹھیک ہو گیا۔ چیک تے کر لواں کھانا۔ جموں؟ ہاں؟ اندر وی کوئی چیز نہیں تے جموں دی آواز کتھوں آ رہی سی؟ ہنے تے مینوں آواز دے رہیا سی۔ ایہہ کتھے چلا گیا اے؟ ہائے، میں کلی جنی ایتھے۔ نہیں، میں بہت غلط کردی رہی ہاں اوہدے نال۔ اگر اینا تسی بندے نال کرو گے تے اک کے بندے نے نسنا ہی اے نا۔